اللہ حاتم تائی تے قبیلہ ایک تے قبیلے دا سردار سی حاتم تائی. حاتم تائی جیڑا یہ تے نبی علیہ الصلوۃ والسلام تو پہلے ہی غالباً فوت ہو چکا ہے. اور حاتم تائی دا ایک بیٹا جدا نام عدی ہے. عدی بن حاتم دا نام ہے. اپنے قبیلے دا سردار ہے, اپنے قبیلے دا وڈیرا اور اپنے علاقے دا حکمران ہے. عدی بن حاتم آپ اپنی آپ بیتی بیان کردا ہے. جدوں مینوں پتہ لگا نا کہ مکے دے اندر ایک محمد نامی شخص صلی اللہ علیہ وسلم اور پھر مدینہ طیبہ آپ تشریف لے گیا, مینوں پتہ لگا ایک عربی آدمی ہے اور وہ جہڑے پاسے رخ کردا ہر پاسے فتح دے جھنڈے لہراندا جا رہا. او دے ساتھی جہڑے پاسے اسلام دی عظمت تے شوکت دے پرچم لہرا دیندے نے. ابھی آندا میں ذاتی طور تے نفرت تے مینوں ہے ہی سی, لیکن ڈر بھی پیدا ہو گیا, پریشان بھی ہو گیا کہ جس حساب نال ایدیاں فوجاں فتح کر رہی نے علاقیاں دے علاقے, مینوں خطرہ ایک ویلا آئے گا جدو میری اس جگہ تے بھی قبضہ محمد دے غلاماں دا ہوئے گا صلی اللہ علیہ وسلم. پریشان بھی ہے انہیں اپنے غلام نو نا, اور ظاہر بات ہے کہ کچھ غلام ملازم بڑے بااعتماد ہوندے نے جنہاں نال بندہ ہر چنگی مندی کر لیندا. غریب لوگ ہون تا, امیر لوگ ہون تا, بڑے حکمران ہون تا, اور ایک ہی وجہ کہ اوکھے ویلیاں چ وعدہ معاف گواہ بھی وہی لوگ بنتے نے جڑے انہاں دے مال کھان وچ حصے دار ہوندے نے, بعد وچ وعدہ معاف گواہ بن کے اپنی جان چھڑا کے انہاں نو پھسا دیندے نے. اور ظاہر بات ہے کسے نہ کسے دے بندے نو اعتماد کرنا ہی پیندا. انہیں اپنے غلام تے اعتماد کیتا, کہن لگا میں اگرچہ اپنے علاقے دا بلا شکت غیر حکمران, لیکن گل یہ مینوں خبر ملی ہے کہ محمد جہڑے پاسے جاندا علاقیاں دے علاقے فتح کرتا جا رہا تے تو ذرا بطور خاص دو کام کرنے میں. ایک تے اے کہ کچھ سواریاں اونٹ یا گھوڑے انہاں نو چنگی طرح پالنا, انہاں دی تربیت کرنی ہے تاکہ اگر مشکل وقت آئے تے میں انہاں تے بیٹھ کے اپنا علاقہ چھڈ کے نس سکاں, فرار ہو سکاں. ایک گل تے دوسری گل اے چار چفیرے دھیان رکھنا کہ کتوں محمد دی فوج نہ آ جائے. صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم. جے کتوں تینوں ماڑی موٹی بھنک پہ جائے, کوئی اشارہ ہی ہو جائے, فوراً مینوں آ کے تو خبر دینی ہے, مینوں دسنا ہے تاکہ میں بر وقت اپنا انتظام کر سکا. اللہ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دے غلام ودے بڑھتے انہاں تے قبیلے دا بھی رخ کر لے آئے. سبحان اللہ. تے قبیلے دی طرف پیغمبر دے صحابہ یلغار کرن واسطے تشریف لے آ رہے ہیں. اس غلام نو کی تو تھوڑا جا پتہ لگا, اندازہ ہویا, اے دوڑیا عدی دے کول پہنچیا, کہنے لگا عدی اے گل دسو اگر اے پتہ لگ جائے کہ محمد دیاں فوجاں آ گئیاں نے پھر کی کرو گے؟ عدی آندا میں گھبرا گیا. او جنوں آگے نہ پسینے پھٹ گیا او تے آگے پھر تے آ پہنچے نے. عدی گھبرا جاندا, کہنے لگا پھر میں علاقہ چھڈ کے نس جاواں گا, فرار ہو جاواں گا. غلام کہنے لگا عدی جنہ دا ڈر سی او تے سر تے آ گئے, جنہ دا ڈر سی او تے سر تے آ پہنچے نے. انج لگدا جھنڈے لہراندے آ رہے نے, اسلام دی عظمت تے شوکت دے پرچم بلند ہوندے آ رہے نے. ابھی جاپدا او دیاں فوجاں آ گئیاں نے. ابھی پریشانی دے عالم اندر جلدی اپنیاں تیز رفتار سواریاں منگوائیاں, اپنے بیوی بچیاں نو دے تے سوار کر دائے.
دا علاقہ چھڈ کے نس جاندا ہے، ملک شام دا سفر کردا ہے۔ اللہ اللہ شام دا علاقہ چونکہ عیسائیاں دا علاقہ، عیسائیاں دی حکومت ہے، اور ادی جیڑا بذات خود بھی عیسائی ہے، اس واسطے انہیں سوچیا کہ میں اپنے علاقے دے لوگ اج ویندے نہیں دے کہ قادیانی پاکستان چوں نکل دے نے اور جا کے انہاں دا ڈیرا برطانیہ لندن تو ہوندا۔ لو جناب ساڈے تے پاکستان تے ظلم بڑے ہو رہے ہیں، پاکستان تے ساڈے تے زیادتیاں بڑیاں ہو رہی ہیں۔ ہاں ہاں پاکستان چھڈ کے لندن جا کے تے قادیانی پناہ لے سکتا ہے، لیکن رب دے جہنم دے عذاب تو بچ سکے گا، عذاب خدا بندی تو نہیں بچ سکے گا۔ کتنی کو دیر کوئی نس سکتا ہے، دوڑ سکتا ہے، بچ سکتا، اللہ دے عذاباں تو فرار اختیار کر سکتا، بالآخر اللہ دے عذاب سے، اللہ دے قہر دے اندر انہاں نے گرفتار ہونا۔ اے ملک شام دے علاقے سے چلا گیا، بیوی بچے اپنے نال لے تے ملک شام دے اندر چونکہ اپنا علاقہ تے اپنا نہیں، مذہب اپنا ہے، اور بندہ جس مسلک نال جس مذہب نال عقیدت رکھدا ہوئے اور جیڑا او دا مسلک ہوئے، جتھے اونج دے ساتھی ہوندے نے انہاں یاراں ساتھیاں تے رہ کے بندے نو دلی اطمینان تے دلی سکون میسر ہوندا۔ آندا میں شام دے علاقے چلا گیا، میرے دل نو قرار آیا، سکون آیا، تے مینوں اگلی خبر بھی مل گئے کہ انہاں دے فوجی آئے نے ساڈے علاقے تے انہاں حملہ کیتا ہے۔ جنگ کرن والا تے اگے ہے ہی کوئی نہیں سی، اور جنگاں لیڈراں دے سر تے کیتیاں جاندیاں نے، ہتھیار لیڈراں دے سر تے اٹھائے جاندے نے، فوجاں سپاہ سالار تے کمانڈر ان چیف دے سر تے لڑدیاں نے۔ اُن فوجاں نے کی لڑنا ہے؟ اللہ اللہ اور واقعہ تانی جدوں سپاہ سالار بہادر ہوئے، جرت والا ہوئے، ہمت والا ہوئے، اور اکھ وچ اکھ پا کے گل کرے، دشمن نو بھی پتہ لگدا ہے اے ترن والا نہیں، اے ایڈی چھتی قابو آن والے نہیں۔ اور اللہ دے فضل و رحمت دے نال اس وقت اگرچہ انڈیا، امریکہ، اسرائیل تینوں شیطاناں دا اتحاد ثلاثہ ہو رہا یا ہو چکا، امریکہ انڈیا نو علاقے دا تھانے دار بنانا چاہتا ہے، لیکن پاکستان بھی ہن ترن والا، بولو ترن والا نہیں۔ اللہ دے فضل و رحمت دے نال اللہ میرے ملک دی افواج نو سلامت رکھے۔ انہاں بھی ہن دند کھٹے کیتے نے، انہاں بھی ہن کوئی اکھاں پا کے اللہ دے فضل و رحمت دے نال دسیا کہ سمجھایا کہ انڈیا نو اس علاقے دا تھانے دار نہیں بنن دیتا جائے گا، اور پاکستان ترن والا نہیں ہوئے گا۔ اگر پاکستان کی طرف کوئی میلی نگاہ کر کے دیکھن کی ضرورت کرے گا، وہ بھی آنکھوں نکال دیتا جائے گا، اور اگر انگلی کا اشارہ کرے گا وہ بازو کٹ دیتا جائے گا۔ اللہ نے پاکستان نو ہر نعمت نال، ہر دولت نال مالا مال فرمایا۔ اللہ میرے ملک کے ذرے ذرے کی حفاظت فرما۔ فوجاں لڑدیاں نے، عوام لڑدی ہے، سپاہ سالار دے سر تے، سپاہ سالار تے نس گیا، ابھی علاقہ ہی چھڈ گیا، وقت دا حکمران ہی چلا گیا، تے قوم نے کدے نہ لڑنا؟ میرے مصطفیٰ دے غلاماں نو بن لڑئی اللہ نے فتح عظیم عطا فرمائی۔ بہت سارے
لوگاں نو مرداں نو گرفتار کر لیا گیا اور بہت ساری عورتاں نو لونڈیاں بنا کے لے جا چکے نے. ملک شام تک خبراں تے پہنچ جاندیاں نے. پتہ تے حالات لگدا رہا اور شام دے علاقے دے اندر ادی اپنے بیوی بچیاں سمیت زندگی گزاردا ہے پیا. میں قربان جاواں اللہ ذل جلال والاکرام دیاں مرضیاں نے. ادی اپنی جگہ پریشان ضرور ہے. بیوی نو لے کے آیا, بچیاں نو بھی لے آیا تے جلدی وچ ماں جمی بہن نو اوتھے ہی چھڈ آیا. بیوی بچے آ گئے نے, بہن اوتھے ہی رہ گئی ہے. تے قبیلے دے اندر اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے غلاماں نے جناب عدی دی بہن صفانہ دا نام ہے, اینو بھی گرفتار کر لیا تے قیدی بنا کے مدینہ طیبہ تک پہنچا دیتا گیا جتھے باقی قیدی وسدے رہندے نے. اوتھے اس قیدی نو بھی ٹھہرا دیتا گیا. ادی آندا مینوں پل پل دیاں خبراں ملدیاں نے پیاں, پتہ لگ گیا ہے میرے علاقے تے دشمن نے حملہ کر دیتا ہے, ساڈے مرداں نو گرفتار کر لیا ہے, ساڈیاں عورتاں نو لونڈیاں بنا لیا ہے. میرے دل دے اندر نفرت اور زیادہ بڑھ جاندی ہے پر مرضیاں تے میرے مولا دیاں چلدیاں نے نا. ادی آندا میں شام دے علاقے چ ہسدا وسدا اپنی زندگی گزارن دیا وا. ادھر جڑے قیدی قبیلہ تے دے لے آندے گئے انہاں نو مسجد نبوی دے نال ایک جگہ حوالات ساڈی زبان چ حوالات کہہ لو, حوالات جنوں بند رکھیا گیا. تے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام ایک دن انہاں قیدیاں دے کولوں دی انج گزردے نے تے صفانہ عدی دی پیر جلدی نال اگے بڑھ دیے. کہن لگی اے محمد صلی اللہ علیہ وسلم چھڑان والا ہے کوئی نہیں, تھوڑی قید وچ آ گئیاں, ابو فوت ہو گئے نے تے چھڑان والا ویر جیڑا وہ آپ نس گیا, در بدر ہو گیا, علاقہ چھڈ گیا ہے. میں یتیم باپ فوت ہو گیا, ویر ہے کوئی نہیں, میرے تے احسان کر, تو میرے تے احسان کر, اللہ تیرے تے احسان فرمائے گا. ایک گل سادیاں سخاوتاں بھی دیکھ لے, اور دشمن دی تھی دشمن دی بیٹی قید وچ آئی ہے تے میرے آقا علیہ السلام نے رہائی دے دیتی ہے. نالے آپ فرماندے نے صفانہ جلدی نہ کری, تیرے علاقے تو کوئی قابل اعتماد بندہ بات ہونے, میں تو آدھی عظمت تو قربان جاواں. دشمن دیاں بیٹیاں دی عزتیاں بھی رکھوالیاں کیتیاں نے تے میرے مصطفیٰ نے کیتیاں. میری قوم دے نوجوانوں, آج اخبارات پڑھے نے کہ فلاں نوجوان نے مسلمان دی بہو بیٹی دی عزت نو تار تار کر دیتا. فلاں علاقے چ مسلمان نوجوان نے بیٹی دی عظمت بیٹی دے دوپٹے نو تار تار کر دیتا. اور تو تے مسلمان دی بیٹی دا قاتل, تو تے مسلمان دی بیٹی دی عزت دا قاتل, اور دی عزت نو تار تار کرنے والا. اور یار اللہ دے نبی دا اس نبی دا کلمہ پڑھیا ہے, مسلمان تے مسلمان رہ او دشمناں دیاں بیٹیاں دی عزت دیاں بھی رکھوالیاں پہ کردے نے. حضور علیہ السلام فرماندے نے صفانہ جلدی نہ کری, تیرے علاقے جو کوئی اعتماد والا بندہ اگر آئے گا میں او دے نال تینوں روانہ کر دیاں گا. بات آندے نے کہ پیغمبر علیہ السلام دے کچھ صحابہ اس علاقے دا سفر کرن واسطے تشریف لے جا رہے ہیں, صحابہ دی جماعت جا رہی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے عدی بن
हातम दी भैनो आपने तैयारी दा हुक्म फरमाया। सफाना तैयार हो गई है ते मेरे पाक पैगंबर ने काफी सारा सामान ओनू दिता। फरमाया ऐ साडे वल्लों तोहफा लैके चली जा। और कामों की वाले धियां ते सारियां दियां सांझियां हुंदियां ने, बेटियां ते सब दियां सांझियां हुंदियां ने। वाला धियां नाल वैर का दे, बेटियां नाल दुश्मनियां का दियां, बेटियां नाल वैर ते मुखालफतां का दियां। मेरे आका सलाम ने काफी सारा सामान सफाना अदी दी भैन नू दे के अलविदा फरमाया। मेरे पाक पैगंबर सलाम दे गुलाम जा रहे ने। अदी आंदा मैनू पल पल दी खबर ते मिलदी सी पई कि मदीने दे अंदर मेरी भैन नाल उन्हां बड़ा अच्छा सलूक कीता, बड़ा चंगा बर्ताव कीता, लेकिन मेरे मन्ना में की गल नहीं सी आ रही। ऐसा भी हो सकदा असी ओदे दुश्मन ते वाला दुश्मन दियां धीआं नाल भी कदी किसे इन्नी मुहब्बत कीती है, कदी किसे दुश्मन दियां बेटियां नू भी इन्ना एहतराम दिता। असी नू पता ही नहीं सी, ओदे इल्म विच ही नहीं सी। ए ते ओ हस्ती है जेड़ा बेटियां दी इज्जत दा रखवाला बन के आया। इन्हें औरत नू माशरे दे अंदर इंसाफ मुहैया कीता, इन्हें औरत नू माशरे दे अंदर इज्जत मकाम अता फरमाया। अभी हम एक दिन असी बैठे सन, अज दूरों मैनू इंज लगा कि जिवें कोई औरत अपनी सवारी ते बैठी है। मैनू इंज शक जिहा पिया, इंज लगदा ए ते मेरी भैन सफाना आउण डई है। मैं तेज कदमां नाल अगे बढ़िया ते वाकया तानी मेरियां अखां ने झूठ नहीं वेख्या, ते मेरी मां जम्मी भैन सफाना ही आउण डई है। भैन आई, मां जम्मे वीर नाल मुलाकात होईया, अपने गुस्से दा इजहार कीता। तैनू बच्चे ते अपने संभालने याद रह गए, तैनू बीवी ते अपनी संभालनी याद रह गए। वे अदी ओ तेरे जो जम्मे सन उन्हां नू साम के तुर पिया है। जे मेरा बाप जिंदा हुंदा इंज ते अपनी बेटी दी बेकदरी ना करदा, मेरा बाप जिउंदा हुंदा ओ भी ते मेरा इंज ही ख्याल रखदा अदी जिवें तू अपने जम्मन वालियां दा ख्याल रखिया है। अल्लाह अल्लाह अदी नू सख्त सुस्त अल्फाज भी आखेगा। अदी कहन लगा गलती हो गई है, मादरत की थी। अदी ने एक सवाल किया अपनी भैन सफाना दे कोलों, आंदा नहीं मेरी मां जमीए भैन एक गल दा मैनू जवाब दे। तू सियानी बयानी है, अकलमंद औरत है, खातून से बड़ी सियानी दे तना है। तो दुश्मन दी कैद विच रह के आई है, दुश्मन दे फौजियां नाल मेरे कोल आई है। जरा सच दसी अपनी इज्जत भी बचा के आई है कि नहीं? आंदी है वे बड़िया गैरता वालिया उदों ते मेरा तैनू ख्याल ना रहा, हुण मेरिया इज्जतां दा तैनू चेता आया। अदी जे गल पुछ लिया ते जवाब भी सुन ला। ओ हया मैनू तेरिया अखां विच भी नजर नहीं आया जेड़ा मुहम्मद दे यारां दियां अखां विच वेखिया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। और करोड़ों बार सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह जिथे तेरे पाक पैगंबर लेटे ने उन्हां दे रोज़ा पाक ते रहमत दियां बारिशां नाज़िल फरमांदियां ने वे अदी ओ इज्जत ते गैरत दी जेड़ी तू गल करना है, जिन्नी इज्जत मैनू मुहम्मद दे दरबारों मिली है तेरे घर विचों भी नहीं मिले। और बड़ी प्यारी एक साहिब दिल ने गल कीती है, आंदी है सुन वे वीरा आ जेड़े वांग फकीर, सुन वे वीरा आ जिन्हां दे बारे पुछण दिया ना कि उन्हां तेरे नाल सलूक कैसा कीता। सुन वे वीरा आ जेड़े वांग फकीरा नाल मेरे नी आए, पैरी
چپلیاں کھجی والیاں، پیری چپلیاں کھجی والیاں، کل ٹاٹ جنہاں نے پائے، ویکھیا نہیں اونا میرے تائیں، ویکھیا نہیں اونا میرے تائیں، تکیا نہیں اونا میرے تائیں، سن اونا دا حالا، ویکھن والی ایک پیر اونا دا جدا نام محمد آلہ، وے ویرا اونا دے بارے سوال کرنا، اونا دے بارے پوچھنا پیا تے گل سن لا، او لے گئے سی مینوں تے لے آئے نی مینوں، واہ نبی دے غلاموں، او لے گئے سی میں بہ گیا تے اپنا تعارف کرواندا ہے، جی میں عدی ہاں، آپ فرماندے نے حاتم تائی دا پتر ہے، جی میں حاتم تائی دا بیٹا، میرا نام عدی ہے، میرے آقا فرماندے نے عدی اپنے آپ نو جہنم تو بچا لے، عدی اپنے آپ نو جہنم کو بچا لے۔ ایتھوں مسجد تو نا نبی علیہ الصلوۃ والسلام عدی دا ہاتھ پھڑیا، آپ فرماندے نے آؤ ذرا گھر چلنے، حدیث پاک کے اندر بھی موجود ہے، نبی علیہ السلام نے فرمایا انزل الناس منازلہم، جیڑا بندہ جس عہدے دا ہے، جی ساری سوچ ہے نا کہ فلانا بندہ وہ جی شہر کا ذمہ دار ہے یا ضلع کا ذمہ دار ہے یا علاقے کا ذمہ دار ہے، لو جی فلانا آیا تے انہوں چاواں تے انہوں بسکٹ تے وہ دے استقبال، تے فلانا آیا تے انہوں پرواہ ہی نہیں۔ حدیث پاک کے اندر موجود ہے انزل الناس منازلہم، جیڑا بندہ جس عہدے تے وے اودی عہدے مطابق عزت کرو، اودا احترام کرو، اودا خیال رکھو، اودی عزت کا لحاظ رکھو۔ جے رب نے انہوں عزت دیتی ہے تے تو کون نہ اودی عزت وچ فرق پاؤن والا۔ اور ایک گل سمجھ لو، رب نے ایک بندے نو عزت عطا فرما دیتی ہے دنیاوی لحاظ نال، سیاست دے اندر، تنظیم دے اندر، جماعت دے اندر، کسے گروپ دے اندر، کسے گروہ دے اندر، رب نے کسے نو پتہ نہیں کسے دی دعا نے رنگ وکھایا، پتہ نہیں او دی کو اپنی نیکی کام آ گئی، اللہ نے انہوں عزت عطا فرمائی ہے۔ اور جنوں رب عزت دے وے سانوں بھی چاہیے او دی عزت کرنی، او دی عزت کریا کرو، کیوں؟ رب عزت دیتی ہے، تو سڑے گا پیا، مرے گا پیا، یہ اگے لنگ گیا، یہ کول دولت بڑی آ گئی ہے، یہ کول مال بڑا آ گیا، یہ اگے پیچھے نوکر خادم پھر دے، تیرے ایک کہن نال او دے کول بھلا سارا کچھ تر جانا ہے، ہانڈی سوائے ابلن دے اپنے کنڈے ساڑن دے کچھ لبدا نہیں۔ رب عزت دیتی ہے تے تو بھی دلوں او دی عزت کر، کہ جنوں رب عزت دیندا میں جو او دی عزت وچ فرق پاواں۔ میرے آقا علیہ السلام نے باہوں پھڑیا، آقا چلنے سبحان ادی آندے نے ہن خاص کر کے جدوں بندہ انج دے کسے بندے نال ملاقات کردا ہے او دی ایک ایک ادا تے غور کردا ہے۔ ادی نو نال لے کے نبی علیہ السلام ٹرے، مسجد نبوی تو باہر نکلے، ایک نارمل جی عورت نال او دے بچہ ہے، حضور علیہ السلام نو کہن لگی میری ذرا سائڈ تے ہو کے گل سنو۔ حضور علیہ السلام سائڈ تے ہو کے او دی گل سنن لگے، جیوں کھلوتے او بولی جاندی ہے مصطفیٰ سنی جاندے نے، او بولی جاندی ہے مصطفیٰ سنی جاندے نے۔ انہیں کوئی سوال کیتا نبی علیہ السلام نے پورا کیتا، ادی آندا ہے میں ویندا رہا جب تک وہ آپ نہیں ٹری محمد ٹرے ہی صلی اللہ علیہ۔ ایتھے تے پروٹوکول دیاں گڈیاں کئیاں دے بالاں دے سر کچل گئے، تے دے پروٹوکول چ فرق نہیں پیندا۔ ادی آندا میں دیکھ کے حیران ہو گیا کہ میرے دل نے گواہی دیتی، ادی
दुनिया दे बादशाह इंज नहीं करते। दुनिया दे बादशाह अपनी रियाया ते अवामुन नास दीयां गल्लां इंज नहीं सुनते। मालूम हुंदा है वाकई अल्लाह दा सच्चा रसूल। इथों निकले हुजूर घर तशरीफ ला गया, गुजरा पाक में पहुंचे, वो मखसूस तकिया या गद्दा जिहदे ते नबी अलैहिस्सलातु वस्सलाम बैठे सन, प्यारे पैगंबर अलैहिस्सलाम ने वो गद्दा चुक के ते अदी दे थल्ले रख दिता। आप फरमाते ने अभी तू है दे बह जा। मैनू शर्म बड़ी आई, मैं आख्या जनाब तुहाडा हक है तुसी बहो। आका फरमाते ने अभी तू मेहमान है, तू बह जा, मुहम्मद भुंजे ही बह जाएगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। और ज्यादा यकीन हो गया, तसल्ली हो गए, वाकई अल्लाह दा रसूल मालूम हुंदा, महसूस हुंदा। मेरे आका फरमाते ने अभी अपने आप को जहन्नम तो बचा लै ते इस्लाम कबूल कर लै। अभी कहन लगा कि जनाब मैं भी एक मजहब रखना वा, तुसी मैनू जिस मजहब की दावत देन रहे हो ठीक है, लेकिन मैं भी एक मजहब रखना, मेरा अपना मजहब है ईसाई मजहब। ते मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने अभी जेड़े मजहब दा तू है तेरे नालों बहुता मैं तेरे मजहब नू जानना वा। अभी कहने लगा मेरे नालों बहुता तुसी जानते हो? फरमाया हाँ मैं जानना वा। आप फरमाते ने अभी एक गल दस कि तू अपनी रियाया को जिथे तू हुक्मरान है, अपनी रियाया को हर बंदे दी जिन्नी कमाई है साल दी ओदा चौथा हिस्सा तू अपने वास्ते नहीं लैंदा? कहने लगा जी लेना वा। ते मेरे आका फरमाते ने साडी ते गल बात दी है, ते तुहाडी किताब विच भी जायज, ये तो तुहाडी किताब तुहाडे मजहब अंदर भी जायज नहीं। अभी ठंडा पै गया, भी मालूम हुंदा ये वाकई मेरे नालों बहुता मेरे मजहब नू जानदा है सल्लल्लाहु अलैहि वसल्लम। आमिना दे दुर्रे यतीम अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ात गिरामी हुजूर फरमांदे ने अभी इंज लगदा तू इस्लाम कबूल नहीं करदा। वजह की है? इस्लाम ना कबूल करन दी वजह इंज मालूम हुंदी है, तू समझना अब मेरे चार चुफेरे, मेरे इर्दा गिर्द रहन वाले, मेरे चार चुफेरे बहन वाले ये माड़े माड़े ने, गरीब गरीब ने, इन्हां दे पल्ले छा कोई नहीं। अभी गल सुन ला, एक वक्त आएगा जल्दी आएगा कि इन्ना माल मुसलमानों को होएगा, इस ज़कात लैके गलियां च फिरदे होणगे ते कोई बंदा ज़कात लैन वाला नहीं लभेगा। एक गल। नंबर दो, अभी तू शायद इस वास्ते मुसलमान नहीं होन दिया कि बद अमनी है, हर पासे बेसुकूनी है। ते अभी गल सुन लै, हीरा दा इलाका देखिया ही? कहने लगा जी देखिया ते नहीं सुनिया। आप फरमाते ने एक वक्त आएगा रहेगा इस्लाम की वजह तो अमन पैदा होएगा। दो गल्लां ते नंबर 3 अभी तू समझ लै हुकूमत काफरां दी है, इक़्तिदार काफरां दा। अभी मेरी गल सुन लै, ओ वक्त आएगा जदों मेरे गुलाम कैसर ते किसरा नू फतह कर लेंगे। यानी ये समझ लो कि अज दा अमरीका ते उस दौर दी सुपर पावर कैसर ते किसरा, नबी अलैहिस्सलाम ने एडा बड़ा दावा फरमाया एक वक्त आएगा कि किसरा मेरे सहाबा फतह कर ले। अभी हैरान हो गया, जनाब किसरा जब तुसी फतह करोगे तो सहाबा? फरमाया हाँ मेरे सहाबा फतह करनगे। बल्कि मैनू याद आया सुराका बिन मालिक बिन जोशम जदों नबी अलैहिस्सलाम हिजरत वास्ते तशरीफ ले जा रहे सन ते सुराका ने भी नबी अलैहिस्सलाम को गिरफ्तार करने की कोशिश की थी। ते आपने फरमाया कि सुराका वो वक्त कैसा होएगा जदों किसरा दे शहजादियां दे कंगन रब तेरियां बाहां पहना देंगे। ते उदों सुराका भी हैरान होया, उन्हें किथे
کتنے جناب کیسر، کتنے کسرا اور کتنے رات دے اندھیرے تے لوک کے جان گئے ہو تے فتح دیاں گلاں کر دیو پہ کیسر کسرا دیاں. انہاں نوں یہ پتہ ہی نہیں سی اے ذات اپنی مرضی نال نہیں عرش والے رب دی مرضی نال بول دیے. اور پتہ نہیں سی قرآن دا فیصلہ وما ینطق عن الہوی ان ہوا الا وحی آقا جدوں بول دے نے اللہ دے آرڈر تے وحی نال بول دے نے. اے جناب عدی میرے پاک پیغمبر علیہ السلام دیاں گلاں سنیاں متاثر بڑا ہویا تے نال ہی آندا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ. کلمہ پڑھیا تے غلامان مصطفیٰ چ داخل ہو گیا. حضرت عدی آندے نے دو نشانیاں جڑیاں نبی علیہ السلام نے دسیاں سر، دو نشانیاں میں اپنی اکھاں نال پوریاں ہوندیاں ویکھیاں. ایک نشانی کہ ہیرا دے علاقے تو عورت آئی زیورات نال لدی پھدی ہے، اسلام دا قانون نافذ ہوئے. ایتھے تے پسٹل وکھا کے کسے دے کنوں کانٹے تے بالیاں لوہا لین تے جی کرے تے ستی کسے پہن دے کنا تو بالیاں کھچ کے لے دے تے نالے جاندا جاندا بدبخت آندا بی بی سویرے اٹھ کے اے دے تے ہلدی تے تیل لا لئی ٹھیک ہو جاندی. اسلام دا قانون ہوئے کسے ماں دے لال جرت ہے کہ گن پوائر تے کسے دی عزت آبرو ریزی کرے، گن پوائر تے کسے دا مال لٹ کے لے جائے، گن پوائر تے کسے دی عزت تے حملہ کرے. ہیرا دے سینکڑوں میل دا سفر، ہیرا دے علاقے تو زیورات نہ لدی پھدی عورت مکے آئی، طواف کعبہ کیتا، واپس کلی گئی تے کسے آنکھ چوک کے اے دے وال تکیا بھی نہیں. ایک نشانی حضرت عدی آندے نے میں اپنی آنکھ نال ویکھی. نمبر دو حضرت عدی فرماندے نے او جتن نبی علیہ السلام نے فرمایا سی نا کہ کسرا اللہ میرے صحابہ دے ہاتھ تے فتح فرمائے گا، ادوں تے میں سوچیا سی کسرا فتح ہوئے گا تے اے فتح کرن گے. پر حضرت عدی فرماندے نے جدن کسرا فتح ہویا فتح کرن والیاں فوجاں وچ میں آپ بھی شامل ہوں. اللہ نے کسرا فتح فرما دیتا. دو نشانیاں اپنی اکھاں نال ویکھیاں نے تے تیسری نشانی جیڑی سی آپ نے فرمایا سی کہ مسلماناں کول مال دولت کاروبار اتنا زیادہ ہوئے گا کہ اے مال زکات لے کے گلیاں پھرن گے، کوئی زکات لین والا بندہ لب جائے. کہ نبی علیہ السلام نے فرمایا سی کوئی ایسا بندہ نہیں ملے گا جیڑا انہاں کولوں زکات وصول کرے. یہ دو نشانیاں تے اکھی ویکھیاں نے تے تیسری نشانی حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ انہاں دے دور خلافت یا انہاں دے دور اقتدار دے اندر اللہ ذل جلال نے پوری فرمائے کہ جناب عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ انہاں دے دور اقتدار دے اندر اللہ نے مسلماناں نو اینا مال اینی دولت عطا فرمائی کہ لوگ لب دے سن کوئی بندہ زکات لین والا لبے تے اسی زکات دے پیسے انہوں دے سکیے. یعنی جناب عدی فرماندے نے اللہ دے پاک نبی نے تین نشانیاں دسیاں تے تینوں ہی رب العالمین نے پوریاں فرما دیتیاں. اور عدی کل دا جہڑا